آمنہ پتر آوے تے نا محمد رکھ دے ویں اور جے تھوڑا جا پیچھے لے جا قرآن کہنا ساڑھے پانچ سو سال پہلے کم و بیش حضور دی ولادت عیسیٰ علیہ السلام نے اپنے امتیاں نو بٹھا لیا حاج صاحب بٹھا کے فرما دینے اے میرے غلاموں میں چلے آجے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد تے جیڑا میرے بعد آوے گا او دا نام احمد ہوئے گا او دا نام احمد ہوئے گا ملو اے مصطفیٰ آئے دہائیا اچھا بول کے بڑھو مصطفیٰ آئے دہائیا پہ گیا مصطفیٰ رب اگے سجدے خدایا پہ گیا رب اگے سجدے خدایا پہ گیا آمینہ جا کتنی عظمت چڑھ گیا جھوٹ دے سجوے جی جدایا پہ گیا مصطفیٰ نبی اگے سجدے خدایا پہ گیا اجے سرکار آئے نہیں تے دعائیاں بولو بولو دعائیاں اجازت دے تو اے دو بھی پچھلی سناوا ایک دن حضرت ابراہیم علیہ السلام کعبہ بنا کے تے کعبے دے سامنے کھلو گے تے عرض کیتی ربنا وبعث فیہم رسولا علماء تشریف فرمانے کیلئی پریت دی گل کعبے چ کھلو کے ابراہیم علیہ السلام نے کعبے والے نو نہیں منگیا عرض کیتی کعبے والے میں تیرے کولوں تینوں نہیں منگدا تینوں تیرا محبوب منگنا آئے نہیں تے دوہیاں پہ گئیاں تے جے ایدو پچھلی سناواں تے امام ابن کثیر فرماتے نے کدن آدم علیہ السلام نے اپنے پتر حضرت شیس نو بٹھا لیا تے بٹھا کے فرماتے نے پترا تینو پتہ میری توبہ کیج قبول ہوئی سی عرض کیتی ابا جی دسو دا آ فرماتے نے پترا میں رو رو کے ساڈے دل تو دعاواں کردا رہیا ہوں قران نے رنگ پیش کیتا ربنا ظلمنا الظلم وإن تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين فرما دلے پترا میں رو رو کے دعا کر دریا آواز ہی کوئی نہیں آیا ساڑھے تین سو سال بعد جبریل کول آ گیا اذان پڑھی پڑھ رہے اشہد ان محمد رسول اللہ آدم علیہ السلام فرما دلے قبلی والے دا نام سنیا میں یاد آ گیا کوئی نہ ہے جڑا عرشاں تے لکھیا پڑھدا رہیا وا عرض کیتی اللہم بحق محمد یا اللہ محمد آواز تئی معافی دے دے اللہ فرمایا آدم سر جھک لے معافی مل گئی آ عرض کیتی یا اللہ پہلے معافی کیوں نہیں دیتی فرمایا وسیلہ یا رب پا لے آئی اج تے اپنی معافی منگیا جے قیامت تک دی اولاد دی معافی منگ دوں یا اللہ صدقہ معاف کر دینا ملوم ہویا کملی والے آئے نہیں کہ آدم علیہ السلام اپنے پتر نال میرے نبی دیاں گلاں پہ کر دینے سرکار آئے نہیں کہ دوہیاں اے دو بھی پچھلی سناوا جے بولو موتیاں علی سرکار سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ ایک دن جبریل امین علیہ السلام حاج صاحب حضور دی بارگاہ چ حاضر ہوئے آکے جبریل حضور نو کہندے نے جی میں وڈا کہ تسی وڈے ہو میں وڈا کہ
تسی وڈے ہو اے صحابہ دا عشق کچھ اور طرح دا سی ایک دن حضور دے چاچا حضرت عباس نو کسے پوچھا کہ تسی وڈے ہو کہ حضور وڈے نے تے لگ دے چاچا نے پر بول کے فرما دے نے چلیا پیدا میں پہلا ہویا پر وڈا تے کملی والا ہی ہے نا میں پیدا پہلے ہویا گل وی دس دی تے یاد ادب وی رکھ لیا ادھر جبریل پہ پوچھدا جی میں وڈا کہ تسی وڈے ہو حضور مسکرا کے فرماندے نے پہلے تے تو دس نا تو کدو دا ہے جبریل کہن لگا جی عمر دا تے پتہ کوئی نہیں مگر میں دنیا بنن تو پہلے او چوکھے حجاب تے پردے وچ دیکھدا سا تے اک ستارہ چمکدا ہوندا سی جبریل کہندا کملی والے 70,000 سال دے بعد او تارا اک وار چمکدا سی تے بڑے ناز نال بول کے کہندا تیریاں زلفاں دا صدقہ نو میں 72,000 واری ویکھیا ہے وہاڑی دے رہنے والے 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا کہ حاج صاحب اس دیارے جبریل دی عمر 5,40,000,000 سال بن گئی ہے جبریل حضور نو کہندا جی ہن عمر دا صحابہ پھیلا لو میرے آقا مسکرا کے فرمایا جبریل او تارا وکھاواں تے پہچان جائے گا یہ او تارا وکھاواں تے پہچان جائے گا عرض کیتی محبوبہ جنو 72,000 واری ویکھیا ہے پہلی نظر کی پہچان جاواں گا راوی لکھدا میرے نبی نے اپنے مدے تو امام ہٹایا او ستارہ میرے نبی دی پیشانی دی بیا جم گدائے حضور فرمایا وہی عزت ربی انا ذالک القوم فرمایا جبریل منو اپنے رب دی عزت دی قسم ہے جڑا تارا تو ویکھ کرے اس تارے دا کوئی محمد میں بھی اج جالی کنت نبی و آدم بین الماء و الدین فرمایا جبریل یاد رکھی آدم اج گارے وچ سی محمد او تو ہی تارے وچ میں کی اج دا میاں محمد بخش کھڑی دا تاجدار قادریاں دا امام آپ فرماتے ہیں میں دس نا میرا نبی کدوں دا ایک واری بولو سارے سبحان اللہ امیہ کا برامت اللہ علیہ فرماتے ہیں نور نبی